میرا ساریا رات مسلے تے گزریاں نے اج کی دیا اللہ اج فاطمہ دی لاج رہ جائے اج کبھی یا اللہ سی بڑے مسکین تے غریب اج کی دیا اللہ تیرے عرشاں دا پرونا مہمان بن کے آیا ہی یا اللہ میرے پاپا دے کھانے دا انتظام کر دے سیدہ سجدے چ رویاں ادھر دروازہ کھڑکیا ادھر جبریل جنتی کھانے لے کے آ گئے جڑے ویلے کھانا رکھیا گیا صحابہ نالے کھانا کھاندے نے نالے عرض کردے نے کملی والے آؤ دعوتاں تے بڑیاں کھدیاں نے ایویں دا کھانا کدے نہیں کھادا مسکرا کے میرے نبی فرمایا صحابہ اج نبی دے بیٹی دے گھر پرونے بن کے آئے ہو کیڑے کھانے اللہ نے قیامت تو بعد جنت وچ رہنے نے فاطمہ نے دنیا تے کھلا دتے فاطمہ دنیا تے کھلا دتے جڑے بڑے دعوت ہو گئی سارے چل گئے حضور بھی ٹورے نا تے سیدہ کہندی نے حضور مولا علی ادھر میرے بابا نو ذرا چھوڑ کے آؤ تے جاندیاں قدم گھندے جایا جے قدم دی قدماں دی گھندے جا رہے نبی دی بیٹی نے مصلی بچھا لیا اج کبھی دی چھت والے آؤ اج میرا علی بڑا پریشان ہے اج کی یا اللہ علی دے دل وچ خیال آیا ہے یا اللہ اسی تے غلام داؤد کرن جو گئے نہیں اج کبھی ربا تینوں میری راتاں دے جگراتیاں دا واسطہ ہی اج میری لاج رہ جائے ادھر نبی دی بیٹی سجدے تے رو رہی ادھر کملی والے گھر پہنچے اچانک جبریل امین آ گئے اج دی ماں دام دے نینا والے علی تے صحابہ دے عثمان نو پیغام دے دے عثمان دے کر گئے سو انہیں ہر قدم پیچھے اپنا ایک غلام آزاد کیتا اج زارا دے بیڑے گئے اللہ فرمایا کملی والے آؤ عثمان نے اپنا